السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب زدني علما، رب زدني علما، رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد صدق الله رسوله الرؤيا بالحق، لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون،
فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف و تقدیس، بڑائی کبریائی اللہ احکم الحاکمین واسطے ہے۔ لا تعداد بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان دے حوالے نال اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے قرآن و سنت دی روشنی دے اندر چند ایک گزارشات تواڈی پیش خدمت کرنا چاہنا ہاں۔ دعا ہے اللہ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ہجرت دا 6واں سال ہے، شوال دیاں آخری تاریخاں چل رہی نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو شوال دے آخری ایام دے اندر ایک خواب آیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس خواب نو صحابہ کرام دے اندر بیان کیتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اے معمول سی کہ آپ نماز فجر دی ادائیگی تو بعد صحابہ کرام رضوان اللہ اجمعین دی طرف متوجہ ہوندے اور انہاں نو اے پوچھ دے، سوال کر دے کہ راتی اگر کسی نو کوئی خواب آیا تو وہ اپنا خواب بیان کرے۔ آپ پھر اس خواب دی تعبیر کر دے اور خواب دے حوالے نال نبی علیہ السلام دی ایک حدیث مبارکہ تواڈی پیش خدمت کرنا چاہنا۔ آقا علیہ السلام نے فرمایا، اگر کسی نو خواب آندا ہے اور وہ خواب بظاہراً اچھا معلوم ہوندا ہے، اس نو چاہیے کہ کسی صاحب علم، صاحب نیک و سیرت دے سامنے اس خواب نو بیان کرے تاکہ وہ اس خواب دی اچھی تعبیر کرے، اور جس طرح وہ خواب دی تعبیر کرے گا اللہ تعالیٰ اسی طرح ہی اس دی تعبیر دے اندر رنگ بھر دیں گے۔ لیکن اگر کسی نو خواب ایسا ہوندا ہے جو ڈراؤنا خواب ہے، خوفناک قسم دا ہے، آپ نے فرمایا وہ خواب کسی کے بیان نہ کرے، بلکہ رات نو جس وقت ایک خواب آیا اپنی بائیں کروٹ
3 دفعہ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے تے تھوک دے اور اس خواب نو کسے اگے بیان نہ کرے۔ اگر کسے اگے وہ بیان کر دے گا اور اس نے اس خواب دی تعبیر کر دیتی تو جس طرح وہ تعبیر کرے گا اسی طرح ہی وہ معاملہ وہ سامنے آ جائے گا۔ نبی علیہ السلام اکثر صحابہ کو خواب سنتے اور پھر خواب دی تعبیر بیان کرتے، اور آپ دی تعبیر جڑی سی وہ بالکل درست ثابت ہوندی۔ اسی طرح ہی ایک خواب آیا نبی علیہ السلام نو سن 6 ہجری دے اندر، اور اس خواب دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر فرمایا۔ جس وقت ایک خواب آندا ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس خواب نو صحابہ دے اگے بیان کرتے ہیں۔ جس وقت ایک خواب بیان کیتا گیا آپ نے پھر اس خواب دی تعبیر بھی کیتی۔ صحابہ نو تعبیر بڑی عمدہ لگی، بڑی اچھی لگی، کیونکہ ایک خواب کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آیا، کسی عام شخصیت نو نہیں آیا، لہذا آپ دا خواب او سچائی نہیں بلکہ اللہ دی طرفوں ایک وحی دا سبب بھی ہے۔ جویں خواب سچا ہے ایویں آپ نے جو خواب دی تعبیر کیتی وہ بھی سچی ہے۔ اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ۔ لاموی قسمیاں قدوی قسمیاں، 2 قسماں مل گئیاں، اللہ دے نے قسم ہے لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ۔ اللہ فرماتے ہیں اللہ نے سچا کر دکھایا اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے خواب نو۔ خواب کی سی؟ فرمایا اللہ تدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین، کہ ضرور بضرور مسجد حرام دے اندر داخل ہون گے اگر اللہ نے چاہیا، امن دی حالت اندر، بے خوفی دی حالت دے اندر۔ اور جس وقت مسجد حرام دے اندر داخل ہون گے یعنی کعبۃ اللہ دے اندر، تو اللہ فرماتے ہیں محلقین رؤوسکم، اور اس وقت پھر اس خانے کعبے دے اندر کتے طواف ہوئے گا، کسے صفا مروہ دی سائی ہوئے گی، کتے جناب آب زمزم نو پیتا جائے گا، کتے اللہ ذوالجلال دے کر دیاں زیارتاں ہون گیاں، کتے مقام ابراہیم تے نفل پڑے جان گے۔ محلقین رؤوسکم، اے سارے کم کر کے اپنے سر دے بال منڈوارن، مقصرین، اور جڑے آپ دے نال ہون گے انہاں وچوں بعض اپنے سر دے بال کٹا رہے ہون گے۔ لا تخافون، اے سارے کم دے اندر انہاں نو کسے قسم دا خوف تے خطرہ نہیں ہوئے گا۔ اے خواب آیا اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کہ اسی خانہ کعبہ دے اندر داخل ہو رہے ہیں، مسجد حرام دے اندر اللہ دے کردہ طواف کر رہے ہیں، صفا مروہ دی سائیں کر رہے ہیں، مقام ابراہیم تے نفل
نفل پڑھ رہے ہیں، حجر اسود نو بوسا دے رہے ہیں، زمزم دا پانی پی رہے ہیں، اپنے سر دے بال کٹوا بھی رہے ہیں تے منڈوا بھی رہے ہیں۔ اے خواب جس ویلے بیان کیتا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے سامنے تے آپ نے دی تعبیر بھی فرما دی تھی۔ تعبیر کی فرمائی میرے صحابہ معلوم انجی ہوندہ ہے کہ ان قریب اسی مکے دے اندر داخل ہوا گے، جس مکے تو 6 سال ہو گئے سانو بچھڑے ہیں، جس مکے دیاں جدائیاں دے اندر اسی 6 سال ہو گئے تڑپ دے پے ہیں۔ میرے معزز سامعین، اے اج دا مسلمان تے مومن ہے، کلمہ پڑھنے والا ہے، لیکن اے دیاں صبح تو لے کے شام تک تڑپاں اے ہوئی نے، جذبے تے شوق یہ ہوئی نے، ساری عمر لنگ جاندی ہے پیسے جوڑ دیا، کتے ایک نہ ایک دن ایسا بھی آئے میں اللہ دے کر دیاں زیارتاں کرا۔ اے ہر مومن تے مسلمان دی تڑپے نا، اللہ مدت گزری سکھ دیا نو ان جوگی سانگ بنا نو جی کردہ، اللہ تیرے کر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کردہ۔ اللہ تیرا کر ویکھا تیرا در ویکھا، تیرے کر وچ رکھ رکھ سر ویکھا، اور جتھے ایک نماز دی لکھ بن دی، جتھے ایک نماز دی لکھ بن دی، اوتھے عمرہ لگان نو جی کردہ توڑا جی۔ اللہ ساریاں نو لے جائے۔ آقا علیہ السلام نے ایک خواب جس ویلے صحابہ دے سامنے بیان کیتا، پھر اس خواب دی تعبیر بھی فرمائی۔ پورے مدینے دے اندر شوق ہی شوق ہے، جذبہ ہی جذبہ ہے۔ ویکھو جی سونے نبی نو خواب آ گیا ہے تے اللہ دے پاک پیغمبر نو جڑا خواب آیا او بالکل سچا خواب ہے، او وحی والا خواب ہے، کیونکہ جڑا نبیاں نو خواب ہوندا ہے او اللہ دی وحی ہویا کردہ ہے نا۔ اب دیکھو نا ذرا میرے نال نال لگے آؤ، میں توانو قرآن دی سیر تے کرا دے۔ ایک اور نبی ہے، عمر دی حج 7-8 سال دی ہے، اور اس نبی نو بھی خواب آن لگا ہے، اور خواب آیا فرمایا اذ قال یوسف لأبیہ یا اباتے انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اے خواب جس نو آیا انہاں دا نام حضرت یوسف ہے۔ خواب کی آیا تے خواب اپنے باپ دے سامنے بیان پہ کر دینے اپنا خواب۔ اے چھوٹے جب بچے نے 8-9 سال دی عمر ہے، حضرت یوسف نو خواب آیا ہے۔ خواب دے اندر کی دیکھ دینے 11 ستارے تے سورج تے چند، رأیتہم لی ساجدین، اے سارے دے سارے مینوں سجدہ پہ کر دے لے۔ اے خواب بیان کر دیتا اپنے باپ حضرت یعقوب علیہ السلام دے سامنے خواب بیان کیتا نا، تے حضرت یعقوب کہنے لگے پترا اے خواب اپنے پراوانوں نہیں سنانا، کیونکہ انج دے خواب عام بندیاں نو نہیں ہوندے، اے تے اللہ دے نبیاں نو ہوندے نے۔
خواب اپنے بھائیوں نے نہیں بیان کرنا. اور دیکھو نا یہ خواب آیا کدوں آیا؟ 8 یا 9 سال دی عمر سی. لیکن اس خواب دی تعبیر جدوں سامنے آئی ادو جناب یوسف علیہ السلام دی عمر 50 سال دی ہو چکی ہے. مصر دے بادشاہ بن چکے ہیں. تعبیر تے کر دی تھی نا، تعبیر سمجھ آ گئی، کیونکہ باپ بھی وقت دا پیغمبر ہے اور بیٹا بھی وقت دے اندر نبی ہونے والا ہے. ایک اور خواب آیا، وہ خواب آیا حضرت ابراہیم علیہ السلام نو. تے خواب دے اندر دیکھ دینے اے میرے بیٹے میں تینوں ذبح کر رہا، انی اذبحک فانظر ماذا تری. تے اگو بیٹا کی آندا خواب بیان کر دیتا کہ خواب وچ ویکھیا کہ اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہے. تے بیٹا کہنے لگا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین. ابا جی جیڑا توانوں حکم ہویا کر گزرو. حضرت اسماعیل کہہ رہے نے خواب سن کے کہ میرے باپ نو جیڑا خواب آیا ہے او محض خواب نہیں، اللہ دا حکم ہویا کردا ہے. یا ابت فعل ما تؤمر. ابا جی جیڑا توانوں حکم ہویا کر گزرو. اگر اللہ نے چاہیا تے مینوں تسی صبر کرن والیاں وچوں پاؤ گے. میں دس رہا سا خواب نبیاں نو جڑے ہوندے نے او وحی دے مطابق ہوندے نے اور او خواب سچے ہوندے نے. میرے تے تیرے خواب دے اندر سچ بھی ہو سکتا ہے، جھوٹ بھی ہو سکتا ہے. میرے تیرے خواب صحیح بھی ہو سکتے ہیں، غلط بھی ہو سکتے ہیں. لیکن نبیاں نو جڑے خواب ہوندے نے بالکل حق تے سچ تے وحی تے مبنی نے. اجدا خواب ہی پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آیا، خواب بیان کر دیتا. گھر گھر جڑیاں تیاریاں شروع ہو گئی، گھر گھر تیاری شروع ہو گئی کہ اللہ دے نبی نو خواب آ گئے ہیں، اسی خانے کعبے دے اندر جا رہے ہیں، صفا مروہ دی سعی کر رہے ہیں، طواف کر رہے ہیں. یہ سارے معاملات نے. لہذا اسی جلدی ہن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے نال مکہ معظمہ دے اندر اسی داخل ہوا گئے. ایک کر کر تیاریاں شروع ہو گئیاں. ذوالقعدہ دا مہینہ چڑھ گیا. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان بھی کر دیتا مدینے دے اندر کہ جڑا جڑا جانا چاہے او ساڈے نال جا سکدا ہے. نا ذرا آپ سوچتے صحیح نا، اج تو بھی عمرے تے جانا ہے، کسے علماء دے گروپ دے اندر تو جانا ہے، او جی میں فلانے علماء دے نال انہاں دے گروپ دے اندر جا رہا، بڑے جناب نیک نے تے بڑے پڑھے لکھے تے بڑے علم والے نے، صدقے تے قربان جاواں انہاں دیاں عظمتاں تے شاناں کیسیاں ہون گیاں کہ جنہاں دے گروپ دے امیر بنے نے تے جناب محمد رسول اللہ بنے نے صلی اللہ علیہ وسلم دے 1400 دا قافلہ تیار ہو گیا. کنے 1400 دا قافلہ. اے جناب مدینیوں چل پے نے. یکم ذوالقعدہ سن 6 ہجری ہے. میں سن بھی نال تا دس رہا کہ میرے سنن والے اندر زیادہ تر نوجواناں دی تعداد ہے، انہاں نو بھی ہسٹری تے تاریخ دا پتہ چل جاوے کہ اسلامک ہسٹری کیا ہے، تاریخ اسلام کیا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یکم ذوالقعدہ نو آپ مدینہ منورہ تو کوچ فرمایا. زور تو پہلے آپ مدینہ منورہ تو نکلے. زور دے ٹائم آپ ذوالحلیفہ دے مقام تے پہنچ گئے نے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے زور دی نماز پڑھی ہے. زور دی نماز پڑھ کے آقا علیہ السلام نے احرام بنے
اور حرام بن کے آپ اپنی سواری تے بیٹھے نے اور آپ نے مکہ معظمہ دی طرف کوچ فرما لیا ہے۔ جس ویلے مکے تو اجے 5 یا 6 کلومیٹر دے فاصلے تے پہنچے نے نا حدیبیہ دے مقام تے اگوں اطلاعاں پہنچ گئیاں مشرکین مکہ نو کہ مسلماناں دا لشکر آ رہا ہے، 1400-1500 دے قریب قافلے دے اندر موجود نے۔ اے سارے مکے والے مشورہ کرتے نے اسی مسلماناں نو مکے وچ وڑن دینا، اسی نے انہوں مکے وچ نہیں وڑن دینا۔ آقا علیہ السلام حدیبیہ دے مقام تے نہ پڑاؤ ڈال لیا۔ نبی علیہ السلام جس ویلے حدیبیہ دے مقام تے پہنچے نا تے اگوں اطلاع آئیاں کہ مکے والے رکاوٹاں کھڑیاں کر دیتیاں نے تے آقا علیہ السلام نے حضرت عمر نو بلایا، عمر رضی اللہ تعالی عنہ جاؤ مکے والے نال گل کرو، اسی لڑائی کرن واسطے آئے نہیں، اسی تے عمرہ کرن واسطے آئے، اہی لڑائی واسطے تے آئی کوئی نہیں، اسی تے عمرہ کرن واسطے آئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونیا میرے اللہ معذرت دے، میں تے نہیں جانا کیونکہ اس وقت مکے دے اندر میرے خاندان دا کوئی بندہ موجود نہیں، تے جے انہاں نے کوئی تیڑ پھڑ کی تھی تے میں تے پھر کوئی 2-4 بندے لا چھڑنے نے انہاں دے، تے میں تو انہوں تجویز دینا عثمان رضی اللہ تعالی عنہ نو مکے والیاں دی طرف سفیر بنا کے بھیج دیو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مکے والیاں دی طرف جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف وہ سفیر بن کے مکے والیاں دے کول پہنچے۔ ساری بات چیت ہوئی، کہنے لگے مکے والے سنو ساڈا لڑائی دا کوئی پروگرام نہیں، اسی تے عمرہ کرن واسطے آئے ہیں۔ تے مکے والے کہنے لگے عثمان ساڈی تیری لڑائی پہلا بھی کوئی نہیں سی، ساڈی تے لڑائی ہے محمد نال صلی اللہ علیہ وسلم، اس نہ کرنا تو کعبے دا طواف کر، صفا مروہ دی سائی کر، مقام ابراہیم تے نفل پڑھ، زمزم دا پانی پی، اپنا مخلق کرا سر یا مقصر کرا، تیرا ساڈا کوئی اختلاف نہیں، تو اے سارے کم کر لے مگر ساڈا فیصلہ اسی تیرے نبی نو کعبے دا طواف نہیں کرن دیاں گے۔ اچھا حضرت عثمان کہنے لگے یہ تے پھر گل نہیں بندی، تسی منو اجازت دے رہے ہو میرے نبی نو اجازت نہیں دے رہے، تے پھر میری گل سن لو، عثمان اپنے نبی تو بغیر کعبے دا طواف نہیں کرے گا، مقام ابراہیم تے نفل نہیں پڑے گا، صفا مروہ دی سائی نہیں کرے گا، ایک کام میں اپنے نبی تو بغیر نہیں کر سکتا، کیونکہ عثمان نو اپنے نبی دے اعتماد ہے، نبی نو اپنے عثمان دے اعتماد ہے۔ جس ویلے بات چیت ہو گئی ساری تے مکے والے کہنے لگے اچھا اسی تے تینوں آفر کیتی سی تے خانے کعبے دا طواف کر لے، چل تو بھی ایتھے بیٹھ جا۔ افواہ پھیل گئی، اے افواہ چلدی چلدی حدیبیہ دے مقام تے پہنچ گئی۔ افواہ انج دی ہوندیاں نے، ساڈے بھی بابا 20-22 سال پہلا نا ایک افواہ چلی کہ رات دے ٹائم تے زلزلہ ہو لگا، لوکی اپنے گھر چھڑ کے سڑکاں تے آ گئے، یاد ہوئے گا کئی بزرگاں نوں، اے افواہ انج دی ہوندی۔ افواہ چلدی چلدی حدیبیہ دے مقام تے پہنچ گئی، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اطلاع ملیاں، اطلاع کی ملدی ہے سونے حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ میرے نبی دیاں اکھاں وچ آنسو نے، میرے نبی دیاں اکھاں وچ آنسو نے، اور آنسو بہ بہ کے میرے نبی دی داڑھی تر ہوندی جا رہی ہے۔ میرے آقا فرماندے نے او میرے
صحابیوں او 1400 دا لشکر میرے عثمان نو شہید کر دیتا گیا ہے. مکے والیاں میرے عثمان نال چنگا سلوک نہیں کیتا. آجو اس درخت دے تھلے بہ کے میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو. عثمان دے خون دا بدلہ لون دی. جس رستے عثمان گیا ہے یاتی اسی اسے رستے شہید ہو جائیں گے. اتنی دیر تک یا پھر اسی مدینے واپس نہیں جائیں گے جتنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہ للاں گے. اللہ اکبر کبیرہ. میرے نبی دی سیرت آج سارے بیان کر دیں. وزیر اعظم بھی بیان کرتا ہے, صدر بھی سیرت نبی کانفرنس کرتا ہے. میرے نبی دی سیرت کیا ہے, میرے نبی دا کردار کیا ہے. میرے نبی نے ثابت کی کیتا ہے کہ ایک کارکن تے اٹیک ہوئے تے میرا نبی اتنی دیر تک چین دی نیند نہیں سوندا جتنی دیر تک اپنے کارکن دا بدلہ نہ لے لے. اے میرے نبی دی سیرت ہے, میرے نبی دا کردار ہے. کیوں؟ اس واسطے کہ میرے نبی دا فرمان ہے, لوگوں سنو, المسلم کالمسلم کالجسد واحد. مسلمان اس طرح مسلمان ہے جس طرح ایک دیوار دی طرح ہے. کہ فرمایا ایک جسم دی طرح کہ جویں جسم دے ایک حصے دے اندر تکلیف ہوئے اور پھر سارا جسم وہ دی تکلیف محسوس کرتا ہے. مسلمان ایک دیوار دی طرح اٹ نال اٹ جڑ کے جویں دیوار مضبوط ہوندی ہے, مسلمان ایک مسلمان نال مل کے اس طرح مسلمان مضبوط ہوندا ہے, اسلام مضبوط ہوندا ہے. جسم دے کسے ایک حصے اندر تکلیف ہوئے سارا جسم وہ دی تکلیف محسوس کرتا ہے. لیکن آج دے مسلمان کیسے مسلمان نے کہ مسلمانہ تے ظلم ہو رہے ہیں لیکن مسلم حکمرانہ تے کنہ تے جو بھی نہیں رنگ رہے. آج کشمیر تے مسلمانہ تے ظلم, فلسطین تے مسلمانہ تے ظلم, دن رات بم برسائے جا رہے ہیں اور ساڑھے حکمران چپ کر کے کہے ہٹ دیں ہمیں تشویش ہے, ہمیں تشویش ہے. میرے نبی نے عملی کردار پیش کیتا ہے. اجے صرف افواہ گل جھوٹی نکلی بات دے اندر, لیکن میرے نبی نے فرمایا او مکے والےو سنو, تسا میرے عثمان نو شہید کیتا ہے, میں کائنات دا امام اتنی دیر تک واپس نہیں جاؤں گا جتنی دیر تک عثمان دے خون دا بدلہ نہیں لواں گا. اج کون ہے فلسطین دے مسلمانہ دے زحمت کون مرہم رکھے گا؟ آج کون ہے مسجد اقصی دیکھ رہی ہے, کوئی آئے صلاح الدین ایوبی مسجد اقصی دیکھ رہی ہے, کوئی آئے عمر فاروق جیسا رضی اللہ تعالیٰ عنہ کہ منو آ کے آزاد کروائے. کچھ نہیں مانگتا شاہوں سے یہ شیدا تیرا, اور ہے میری دولت فقط نقش کفے پا تیرا. لوگ کہتے ہیں کہ سایہ تیرے پہ کر کنا تھا, اور میں یہ کہتا ہوں جہاں پل پہ ہے سایہ تیرا. اج لوکاں نے اندراں وچ وڑ کے کنڈیاں مار لیاں, کسے نو اپنیاں چودراں دا فکر پہ گیا, کسے نو اپنیاں کرسیاں دا فکر پہ گیا, کسے نو اپنیاں صدارتاں وزارتاں امارتاں دا فکر پہ گیا. لیکن آقا میں تصور دی دنیا اندر ایک تواڈے نال گل کرنا چاہنا کہ ایک بار اور بدخواں سے فلسطین میں
راستہ دیکھتی ہے مسجد اقصی تیرا، ایک بار اور بدخواہ سے فلسطین میں آ۔ تینوں کی لگے ہو نوجوانا، تو ٹک ٹک چلا، تو فیس بک چلا، تو کنجر تے کنجریاں نچا، تینوں کی لگے مسجد اقصی نال، تینوں کی لگے فلسطین دے زخمی لوگاں نال، تینوں کی لگے فلسطین دے بچے تڑپ رہنے خوراک دے نال، فلسطین دے بچیاں دے بمب برسائے جا رہے، تو اپنی ٹک ٹاک بنا، تو اپنی فلماں بنا، تو اپنے کنجر دے پنڈا دے اندر مشغول رہے۔ ایک بار اور بدخواہ سے فلسطین میں آ، راستہ دیکھتی ہے مسجد اقصی تیرا۔ اور مینوں کتھے لے کے جانا چاہتے ہو؟ یقین جانو کملی والے نالوں ود کے کوئی ہے تے مینوں دسو نا۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، تینوں تے نواز شریف دے استقبال دیاں پیاں نے مسلماناں، تینوں تے عمران خان دیاں پیاں نے، نہیں تینوں فکر تے دین دی، نہیں فکر تے تینوں مسجد اقصی دی، نہیں تینوں فکر دے فلسطین دے مظلوم مسلماناں تے بمب جڑے برسائے جا رہے ہیں اونا دی، نہیں تینوں فکر غزہ دے رہن والے اونا مظلوم مسلماناں دی۔ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے آقا ہے ویسا نہیں کوئی، دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے، پر مکے کے حسین جیسا آیا نہیں کوئی، پر مکے کے حسین جیسا آیا نہیں کوئی۔ میرے آقا فرماندے نے مکے والے ہو تسا میرے عثمان نو شہید کیتا ہے، میں اونی دیر تک مدینے واپس نہیں جاؤں گا جنی دیر تک میں اپنے عثمان دے خون دا بدلہ لا لیلا۔ اللہ کرے جذبہ ساڈے چ بھی پیدا ہو جائے، پر اسی بھنگ پی کے ستے ہیں، سیدھی جڑی گل ہے، اسی ستے ہیں خواب خرگوش دے مزے لے رہے ہیں، سانو کوئی ساڈے تے کہڑے کو بمب سٹے نے۔ کدی سوچ تصور دی دنیا اندر اپنے آپ نو اس جگہ تے کھڑا کر جس جگہ تے فلسطین والے ایسے موجود نے، ایسے خوراک نہیں مل رہی، دعائیاں نہیں مل رہی، پانی نہیں مل رہا، سارا کچھ ناکہ بندی ہو چکی، تو اتنا بھی نہیں کر سکتا ہاتھ چوکے نہ سے دعا ہی چا کرے، تو اتنا بھی نہیں کر سکتا، تو انہوں واسطے دعا ہی کر، اللہ انہوں دے حال تے رحم فرما دے، اللہ انہوں دی مدد فرما دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت تو اے بات سمجھ آندی ہے کہ کسے مسلمان عدلہ مسلمان دے اتے بھی ظلم ہوئے زیادتی ہوئے، دوسرے مسلمان تڑپ جان اٹھ جان، اینو تے مسلمانی کہندے نے۔ میرے معزز سامعین، ہمارا یہ حق تھا کہ سب یار ہوتے، مصیبت میں یاروں کے غم خار ہوتے، جب الفت میں یوں ہوتے ثابت قدم ہم، تو کہہ سکتے اپنے کو خیر الامم ہم۔ اسی کدی بہترین امت، ساڈے حال تے ساڈے سر تے ساڈے
میرے کلاں دے اتے کوئی کسے قسم دا اثر ہی نہیں ہوندا، ساڈے دلاں تے کوئی اثر ہی نہیں ہوندا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے میرے صحابہ ذرا میرے قریب آؤ نا، جس رستے عثمان گیا یا تے لڑائی لڑ کے اسی بھی شہید ہو جاواں گے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا ہاتھ کیتا، اتے 1400 صحابہ دا ہاتھ ہے، ید اللہ فوق ایدیہم۔ اللہ فرماتے ہیں میرے صحابہ، میرے نبی دے صحابیوں تواڈا اے انداز مینوں اتنا پسند آیا ہے، تسی میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے۔ میں رب اعلان کر رہا نیچے میرے نبی دا ہاتھ ہے، اتے 1400 صحابہ دا ہاتھ ہے، 1400 صحابہ دے اتے میں رب دا ہاتھ ہے، ید اللہ فوق ایدیہم۔ فرمایا تسی میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا لے، میں رب اعلان کرنے اللہ قد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ اللہ نے لام بھی قسمیاں تے قد بھی قسمیاں، دو قسمہ چوک کے رب فرماندے نے رضی اللہ عنہم۔ اللہ فرماندے نے میں راضی ہو گیا اونا مومنہ نال، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ جڑے درخت دے تھلے بہ کے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر رہے سن، بیعت کا دی موت دی بیعت، شہادت دی بیعت، جنگ دی بیعت، لڑائی دی بیعت، بیعت کر رہے سن۔ میں رب قسم چک کے کہنا میں رب اونا سارے مومناں نال راضی ہو گیا۔ انہیں تھے کہ میں تو انہوں گل سمجھانی ہے کہ میرے نبی دا ہاتھ نیچے اتے 1400 صحابہ دا ہاتھ اتے رب دا ہاتھ، نبی دے ہاتھ تے رب دے ہاتھ دے درمیان کسے منافق دا ہاتھ آ سکتا ہے؟ کسے کافر دا ہاتھ آ سکتا ہے؟ کسے جناب غیر مسلم دا ہاتھ آ سکتا ہے؟ اللہ نے اے بات سرے تو ہی مکا دیتی کہ کل نو کوئی چوڑا چمار کوئی چول اٹھ کے نہ کہے کہ او جڑے کلمہ پڑھن والے سن او تے مرتد ہو گئے سن، نبی دے نال جنہ بیعت کیتی سی او تے منافق ہو گئے سن۔ اللہ فرماتے نے وقت تو پہلا ہی انہاں دیاں زباناں بند ہو جانیاں چاہیے نے۔ اللہ نے اس بات کا اعلان کر دیتا، میں رب قسم اٹھا کے کہنا اللہ راضی ہو گیا اونا مومنہ نال جنہ مومنہ نے میرے نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے درخت دے تھلے بیٹھ کے بیعت کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، بیعت ہو گئی۔ صحابہ نے کیا سونیا جے عثمان ساڈا یار ہے، تواڈا دماد ہے، تواڈا صحابی ہے، جے عثمان شہید ہو گیا ہے تے اسی بھی عثمان دا بدلہ جتنی دیر تک نہ لیا کر واپس نہیں جائیں گے۔ جدو اے جذبہ ویکھیاں کافراں نے، اے ہی جذبہ وکھانا چاہیے اج دے دور اندر، اے ہی جذبہ۔ اور میں اکثر اپنے احباب نو کہنا میرے نبی دی ساری سیرت دا مطالعہ کر لو، میرے نبی دی سیرت دے اندر دو لفظ نہیں تانوں ملن گے، ایک بزدلی نہیں ملے گی، ایک اشتعال انگیزی نہیں ملے گی، ایک بزدلی نہیں ملے گی، بہادری ملے گی۔ میرے نبی دی پوری سیرت اندر دو لفظ نہیں، لیکن آج اسی بزدل کیوں ہاں؟ اسے نبی دا کلمہ پڑھ کے اسی بزدلی دا مظاہرہ کیوں کر رہے ہیں؟ پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے مسئلہ بیان ہویا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک وقت آئے گا کہ کافر مسلمانہ تے اس طرح ٹوٹ کے پہن گے جویں بھکھے دسترخوان تے پیندے، جویں بھکھے اج پے نے کہ نہیں؟ تے صحابہ کہنے لگے سونیا کیا اس وقت مسلمان اتنے کمزور ہون گے، اتنے تھوڑے ہون گے؟ میرے آقا فرماتے ہیں نہیں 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 میرے صحابہ، مسلمان تھوڑے نہیں ہون گے، میں اپنے الفاظ کہنا مسلمانہ دے 60 ملک ہون گے،
ایٹم بم بھی ہوئے گا، عسکری قوت بھی ہوئے گی، افرادی قوت بھی ہوئے گی، وسائل بھی ہون گے، اسباب بھی ہون گے، رن وے بھی ہون گے، موٹر وے بھی ہون گے، سارا کچھ موجود ہوئے گا۔ میرے آقا فرماندے نے اس وقت مسلمان کثیر تعداد دے اندر ہون گے، تے سونیا پھر کافر اینا تے حملے کیوں کرن گے؟ آقا فرماندے نے اس واسطے کہ مسلمانہ دے اندروں جذبہ شہادت ختم ہو جائے گا، زندگی نال پیار ہوئے گا، موت دا خوف ہوئے گا، زندگی نال پیار ہوئے گا۔ تے میرے ویرو موت تے ہونی ہونی، موت کو کوئی مفر پاویں کوئی بستر دے مر جے، پاویں کوئی سڑک دے ایکسیڈنٹ چ مر جے، پاویں میدان جنگ چ مر جے، موت تے ہونی ہونی ہے، موت کو کوئی مفر نہیں۔ تے کیوں نہ پھر موت انج دی مل جائے، شہادت دی موت، ادھروں خون دا قطرہ زمین تے بعد وچ گرے، اللہ جنتاں دے دروازے پہی نہ کھول دے۔ نوجوانوں اپنے اندر جذبہ پیدا کرن دی کوشش کرو۔ آج پوری دنیا دا کفر جو ہے پاکستان دے نوجوانوں دے اوتے فوکس کیتے ہوئے ہے، اور انہاں نو انٹرنیٹ دے اندر مشغول کر کے، مصروف کر کے، انہاں دے اندروں جذبہ شہادت جڑا او جذبہ جہاد جڑا ختم کرن دی کوشش کر رہے ہیں۔ اس نو پتہ ہے کہ اگر جوان اٹھ کھلوتے پھر انہاں دے سامنے اسی کھلو سکدے نہیں کھلو سکتے۔ میرے معزز سامعین، میں دس رہا سا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جس ویلے بیعت ہو گئی، آسمان تو جبریل علیہ السلام بھی قرآن لے کے آ گئے۔ سونیا رب اعلان کر رہے ہیں، اینا تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے جنہ بیعت کیتی ہے نا، رب کہہ رہے میں قسم اٹھایا کہ اینا مومناں نال میں راضی ہو چکے ہیں۔ اے سارا منظر جڑا ہے کافراں دی CID دیکھ رہی ہے، کافراں دی خفیہ ایجنسی دے بندے دیکھ رہے ہیں، اور اینا بندیاں دے اندر ایک بندہ آیا ہے جدا عروہ بن مسعود ثقفی ہے۔ اے سارا منظر دیکھ رہا ہے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جڑے صحابہ نے نبی پاک دے واسطے مر مٹن والے جتھے آقا دا پسینہ ڈگدا ہے اوتھے اپنا خون بہان واسطے تیار ہو گئے نے۔ اے نبی دے صحابہ اتنے مر مٹن والے، میرے آقا وضو کر دیں، صحابہ اکرام وضو دا قطرہ زمین تے نہیں گرن دین دے، میرے نبی لب سٹ دے، صحابہ لب زمین تے نہیں گرن دین دے، کوئی اپنے جسم تے بے مل دے، اتنا پیار کرن والا اے عروہ بن مسعود ثقفی جس ویلے کافران دے پاس واپس گیا ہے، جا کے کہنے لگا اے کافروں مکے والے سن لو، تسی نبی پاک دے نبی دے دیوانے والا لڑائی نہیں لڑ سکدے، انہاں دے اندر انج دا میں جذبہ ویکھ کے آیا، انج دا جذبہ تے انج دا شوق تے انج دی محبت تے پیار، میں تے بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر بھی گیا، انج دا جذبہ او دے حواریاں چ بھی نہیں ویکھیا، او دے درباریاں وچ بھی نہیں ویکھیا، جویں دا جذبہ محمد دے صحابہ دے اندر دیکھیا، او تے نبی دے وضو دا پانی زمین تے نہیں گرن دیندے، نبی دی لب زمین تے نہیں گرن دیندے، او تے نبی دا پسینہ بھی اپنے جسم نال ملنا فخر محسوس کرتے نے۔ تسی اس نبی دے صحابہ نال لڑائی نہیں کر سکتے۔ کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہاں دی شاہی درباراں نو ڈٹھا، زمانے وچ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا، وضو قطرے کردے او پج پج کے پکڑن، محبت نال مل دے رخساراں نو ڈٹھا۔ اے سارا جا کے واقعہ بیان کرتا ہے۔ پھر کافر مجبور ہو گئے کہ نبی دے صحابہ اتنے جذبے والے، جذبہ شہادت والے، اتنے ذوق والے، پیار والے، محبت والے،
اسی انہاں نال مقابلہ نہیں کر سکتے، لہٰذا انہاں نال ٹیبل ٹاک کرو، انہاں نال مذاکرات کرو، انہاں نال گفتگو کرو، ڈائلاگ کرو، پھر انشاءاللہ آئندہ جمعے وہ جڑا ڈائلاگ ہویا، مذاکرات ہوئے، ٹیبل ٹاک ہوئے، مجبور ہو گئے، یقین جانو آج بھی مسلمان نبی دی سیرت تو سانو اے بھی سبق ملتا ہے، مسلمانوں ایک ہو جو کٹھے ہونا تہاڈا کام ہے، کافر مجبور ہوئے گا تہاڈے قدماں دے اندر اپنا سر رکھے گا، لیکن جتنی دیر تک تسی بکھرے رہے، تسی ایک دوسرے تو جدا رہے، کافر تانوں کلیاں کر کر کے مارے گا۔ آؤ ایک ہو جو، ایک مٹھی بن جو، انشاءاللہ پوری دنیا دا کفر تہاڈا مقابلہ نہیں کر سکتا۔ اور کیسے ستم دی بات ہے، الملت ائمۃ الکفر، سارے دے سارے کافر امام وہ کٹھے ہو گئے، کفر دے سردار کٹھے ہو گئے، امریکہ حمایت کر دیتی، یورپی یونین نے حمایت کر دیتی، نیٹو سیٹو نے حمایت کر دیتی، لیکن کیسی ستم ظریفی ہے کہ ایک مسلمانہ دے ملک تے مسلمانہ تے ظلم ہو رہا ہے، مسلمان ہجے بھی کٹھے نہیں ہو رہے، ہجے بھی گم گودی پالیسی اختیار کیتے ہوئے نے۔ اگر اس طرح دی کفیت رہ گئی تو پھر میرے بھائیوں ساری داستان ختم ہو جائے گی۔ آ جاؤ، مل جاؤ اور وہ جذبہ اپنے اندر پیدا کرو جڑا جذبہ نبی دے صحابہ نے پیدا کیتا، اور پھر کافر مجبور ہوئے کہ مسلمانہ دے نال اسی لڑائی نہیں کر سکتے، اور مسلمانہ نال اسی مذاکرات کریں گے، وہ پھر مذاکرات دی شرطاں جڑیاں طے ہوئیاں انشاءاللہ اندے جو میں بیان کراں گا۔ اللہ جو سنے جو سنائے عمل کرنے۔